جنہاں تین چیزاں نوں ویکھنا وی اجر و ثواب ہے، بیت اللہ شریف دی اکھاں نال زیارت کرنا وی ثواب، اپنے والدین نوں عزت دی نظر نال ویکھنا وی اجر و ثواب۔ نمبر 3، جویں قرآن پاک دی زبان نال تلاوت کرنا ثواب ہے، جویں قرآن پاک دی تلاوت کرنا نال سننا ثواب ہے، انج رب العالمین دی کتاب دی اکھاں نال زیارت کرنا بھی ثواب ہے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام دی جماعت وچوں بہت بڑے قرآن پاک دے علم دے ماہر، ایک موقع تے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، ایک عبادت ایسی ہے دنیا وچ جس دا اللہ نے وقت بھی مقرر نہیں کیتا، جگہ بھی مقرر نہیں کیتی، نماز دا ٹائم مقرر، روزہ دا مہینہ مقرر، حج دا مہینہ اللہ نے مقرر کیتا ہے، زکات سال بعد بندے تے فرض ہوندی ہے۔ سنن والے بندے حیران ہو گئے، او کیڑی عبادت ہے؟ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نے فرمایا، وہ ایسی عبادت ہے جس واسطے وضو ہونا بھی کوئی ضروری نہیں، بغیر وضو دے بھی بندہ اللہ کی عبادت کر سکتا ہے۔ سنن والے شجدہ رہ گئے، نہ مقام مقرر ہے، نہ وقت مقرر ہے، نہ اللہ نے وضو دی شرط رکھی ہے، وہ کیڑی عبادت ہے؟ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، وہ عبادت ہے اللہ کریم دا ذکر کرنا، دن ہوئے رات ہوئے سفر ہوئے حضر ہوئے خلوت ہوئے جلوت ہوئے اٹھن ہوئے باون تے چلن ہوئے، عبادت ذکر والی کرنی ہوئے، اللہ نے ٹائم بھی مقرر نہیں کیتا، جگہ بھی مقرر نہیں کیتی، اللہ کا ذکر کرنا ہے، باوضو ہونا بھی کوئی ضروری نہیں۔ رب العالمین نے قرآن پاک دا اعلان فرمایا، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ آیت نمبر 41 سورۃ الاحزاب 22واں پارہ، ایمان والو اللہ کا ذکر کرو لیکن تھوڑا نہیں بہت زیادہ۔ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمایا، اللہ کریم دی اجازت تے حکم نال فرشتوں دیاں جماعتاں نازل ہوندیاں زمین اتے، 16واں پارہ سورۃ نام سورۃ مریم، اے میرے سامنے سورۃ مریم کھلی ہوئی ہے، آیت نمبر 64 فرمایا، جتنے تک رب العالمین دا حکم نہ ہوئے فرشتے زمین تے نہیں آ سکتے۔ میری بولی سمجھ اور یہ ساری بولی کا فرق ہے۔ یطلبون ویبتغون مجالس الذکر، فرشتوں دیا جماعتاں زمین کے اندر چکر لا کے تلاش کر دیا اللہ کریم کا ذکر قریب محفل کے اندر ہو رہے ہیں۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا ہے، فرشتوں دی ایک جماعت ڈھونڈے دے تلاش کرے دے اس محفل کے اندر پہنچنے دیے جتے اللہ کریم کا ذکر ہوتا بھی ہے، سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ پڑھیدا بھی ہے، اور سب تو بڑا ذکر قرآن پاک۔ اے میرے سامنے 14واں پارہ سورۃ نام سورۃ الحجر، اے پہلا صفحہ میں 14ویں پارے دا کھولا ہوا ہے، فرمایا نحن نزلنا الذکر وإنا لہ لحافظون۔ آیت نمبر 9 14واں پارہ سورۃ الحجر پہلا صفحہ۔ اس ذکر قرآن پاک نو تھوڑا تھوڑا نازل کرنے والا بھی میں اللہ، اس ذکر قرآن پاک دے پارے دیون والا بھی میں اللہ کریم۔ اللہ کا ذکر
بڑا مجمع ایک باری سارے بزرگ اچھا میں نے سبحان اللہ سڑاؤ میں تو گل سنا بہرحال ساتھی بھی اچھا اچھا کرے گا یہ کوئی معمولی گل ہے 22واں پارہ سورت نام سورت سبا فرمایا بھائی سلیمان الریحا خدوہا شہر ورواہا شہر سورت سبا آیت نمبر 12 کے 22 میں پارے دے میں انہیں رکھی ہوئی ہے حضرت سلیمان علیہ السلام جنہ دے بادشاہ انسانہ دے بادشاہ پرندہ دے بادشاہ ہوا دے بھی بادشاہ تاؤ دے اندے تشریف فرما ہو گئے ہوا نو حکم دیتے میرے تخت اڑاونا شروع کر مہینے دا سفر ہوا ہی تو دل دے اندر کرا رہی ہے مہینے دا سفر ہوا ہی کا رات دے اندر کرا رہی ہے کویا کی 24 گھنٹہ دی چل 2 مہینے دا سفر ہو رہی ہے حضرت سلیمان علیہ السلام کلے بھی نہیں وزیر دیاں کرسیاں بھی نال تب دے اندے بچھی ہوئیاں تے پرندہ نے پر پھیلا کے چھان دے سایہ بھی نال نال کیتا ہوئے ہے تب اڑتا جا رہے ہیں ایک غریب تے مسکین بندہ دیہاتی اپنی ہر بڑی دن ہر چلا رہا ہے حضرت سلیمان علیہ السلام دا تاکو تو گدرا دیہاتی بندے نے آواز سنی سر اٹھا کے جس میں لے بیٹھے تاکتے سلیمانی جا رہے ہیں غریب بندے کی زبان میں جو نکلے سبحان اللہ حضرت سلیمان تا نہیں سنا رب رحمان تا سن لے 28واں پارہ سورت نام سورت التغابن فرمایا یعلم ما فی السماوات والارض ویعلم ما تسرون وما تعلنون واللہ علیم بذات الصدور آیت نمبر 4 سورت التغابن 28واں پارہ زمین جو کچھ بھی ہے اس کا علم رکھن والا اللہ ہے جو تسا چھپا رہے ہو یا ظاہر کر رہے ہو اس کو بھی جانن والا صرف اللہ کریم ہے اللہ تو اس کا دل اچھی کر کی میں نہیں جاندا اللہ کا دل دے ارادے جانن والی ذات ہے دیہاتی بندے دا سبحان اللہ حضرت سلیمان علیہ السلام کا نہیں سنیا رب رحمان تا سن لے تاکر حکم میرے پیارے پیغمبر حوام حضرت سلیمان علیہ السلام حکم دیتا ہے تاکر کی ہے اللہ کی تھنچر ہے ہمیں اسی زمین جیتے غریب بندہ حل چلا رہے ہیں تاکتے سلیمانی غریب بندی زمین میں اتر آیا اللہ فرمایا میرے پیارے پیغمبر تلے اترو دیہاتی بندے نال جا کے ملاقات کرو کہ میں اللہ کریم دا پیغام تے سنیا بھی دے چھوڑو دیہاتی حیران کھلو گئے جنوں دے انسانوں دے پرندوں دے ہوا دے بادشاہ نال پیغمبر بھی اللہ کریم نے 2 نعمتاں کمال دیاں تاکی دیاں ہن دنیا دے لحاظ نال سب تو بڑا کمال بادشاہ بن جاونا دین دے لحاظ نال سب تو بڑا کمال نبوت دا مقام نصیب ہو جانا یہ دونوں بڑے کمال اللہ نے حضرت سلیمان علیہ السلام عطا کیتے ہیں اتنا عظیم شان انسان تے میری زمین وچ حضرت قریب پہنچے دیہاتی بندے نال ملاقات کی تھی فرمان لگے غریب بندہ اللہ کریم دا پیغام سن لے لا تسبیح واحدۃ خیر مما اوتی آل داؤد میں سلیمان علیہ السلام دا تخت اتنا قیمتی نہیں جتنا میری زبان دا سبحان اللہ قیمتی ہے جٹ غریب بندہ کھڑا گا حضرت کیوں جواب سنائے جواب ہوں کیوں میرا سبحان اللہ کو نے تخت بھی زیادہ قیمتی ہے کیوں حضرت سلیمان علیہ السلام فرمایا تیرا سبحان اللہ میرے تختوں اس واسطے قیمتی
کہ میرے تاختوں تے فنا آونی ہے تے سبحان اللہ پڑھ کے جدیاں تسبیحاں کردا پیا اس تے فنا کدے نہیں آونی 19واں پارہ سورۃ ناس سورۃ الفرقان اے میرے سامنے آیت نمبر 58 کھلی ہوئی ہے زیارت کرو احباب فرمایا لا يموت بھروسہ رکھو میرے حبیب صلی اللہ علیہ وسلم اس زندہ ذات دے اوتے جس تے موت کدے بھی نہیں آونی سبب دیا ایک سبحان اللہ کتنا قیمتی ہے 8واں پارہ سورۃ ناس سورۃ الاعراف یہ میرے سامنے سورۃ الاعراف کھلی ہوئی ہے 8واں پارہ تے آیت نمبر بھی 8 پارہ بھی 8 آیت بھی 8 سورۃ الاعراف فرمایا والوزن یومئذ الحق قیامت کے میدان وچ نیکیاں ایک طرح دے پڑھنے بھی ہونیاں گناہ دوے پڑھنے بھی چویں طرح قائم ہونا ہے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمایا ہے تیرے بندے دا گناہ والا پردہ بھری گیا تے نیکیاں والا پردہ خالی ہویا الحمدللہ تملأ المیزان بندے نے دنیا وچ ایک بار بھی الحمدللہ آکھیا ہے ایک الحمدللہ والا کلمہ آکے نیکیاں والے خالی پڑھنے نو بھر چھوڑے سی حدیث پاک بھی چاہے پہلی زمین تو لے کے پہلے آسمان تک 500 سال دا سفر ہے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑی میں کوئی ایماندار بندہ ایک باری زبان نہ رکھ دے لا الہ الا اللہ زمین تو لے کے آسمان تک اللہ ساری فضا نو نور نال بھر چھوڑے دے ذکر بڑا قیمتی ہے اور قرآن قال النبی صلی اللہ علیہ وسلم من قرأ حرفا من کتاب اللہ فلہ به حسنہ والحسنۃ بعشر امثالها او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑا بندہ قرآن پاک دی حرف دی تلاوت کرے جا اللہ اس تصنے کی نال مالا مال جو کرے دے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے مثال بیان فرمائی الف لام میم ایک حرف نہیں الف الگ لام الگ میم الگ الف لام میم دی تلاوت کرنے والے خوش نصیب نو اللہ ترینے کی نال نواز چھوڑے دے دوستو عجیب گل لے لے تو پھلو توفا ایک گفت ہے توڑے واسے کوئی بندہ اے نہ کھے میں قرآن پاک دی تلاوت کروں میں مانا نہیں آگا ہو سکتے سلام ملے یا نہیں سرور کائنات صلی اللہ علیہ وسلم مثال بیان فرمائی الف لام میم انہا حرفوں کا مانا اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا حبیب کبریا صلی اللہ علیہ وسلم سمجھا گئے بندہ قرآن پاک دی تلاوت کرے الف لام میم مانا نبی آوے اللہ سلام نال دامن ودوی بھر چھوڑے دے ایک بہت بڑا فرشتے آگے ذکر علی محفل کا گھیرا جا کرے نینو سبق نہیں بلانا سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ قرآن پاک دی تلاوت جس میں اللہ دے ذکر علی محفل مکمل ہو دیئے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے فرشتے پہنچ دے اللہ دی بارگاہ وچ اور رب العالمین نو پوچھن دی دا کوئی لوڑ نہیں اللہ فرشتہ دی زبان وچ سننا چاہے
اور رب العالمین دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمایا ہے اللہ سوال کرے دے فرشتوں من این جئتم کیڑی جگہ تے گیا وے کتھوں آ رہے ہو؟ اے میرے سامنے رب العالمین دا قرآن 26واں پارہ تے سورت دا نام سورت قاف آیت نمبر 16 تے میں انگلی رکھی ہوئی ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ میں اللہ ہوں دی قسم انسان پیدا کر والا بھی میں اللہ ہاں تے انسان دے دل دے ارادے نو جانن والا بھی میں اللہ ہاں تے میں اللہ بندے دی شہرت تو بھی زیادہ کریم ہاں سبب یہ نہیں کہ جملہ سن لو درمیان ہی دوستو میں منتا ہوں حضرت میں منتا ہوں چھتے چڑھنا ہوئے سیڑھی کی ضرورت ہے کوئی جو پانی کٹھنا ہوئے رسی تے پوکے دی ضرورت ہے کیوں چھت اچھی ہوندی ہے دور ہوندی ہے تاں سیڑھی دی ضرورت ہے پانی چھکا تے تھلے ہوندا ہے تاں رسی تے پوکے دی ضرورت ہے تے جیڑا اللہ شہرت تو زیادہ قریب ہوئے اتے چھت تے سیڑھی والی اویں تے رسی تے پوکے والی مثال پیش کرن دی لوڑ نہیں مطلب لا الہ الا اللہ دا ایک واحد لا شریک ہے نال زبان اقرار کی تو ہی پر دل دی نہیں تصدیق ہے دور والا نو روگ پکارے تو ہی چھوڑ جڑا نزدیک ہے سب گناہ مٹ جاسے خاکی نہیں مٹنی شرک دلی کے ججوں ملنا ہوئے وکیل کی ضرورت ہوندی ہے ججوں کیا پتہ بندے نے جرم کیتے یا نہیں کیتا افسر نو ملنا ہوئے تاں چپڑاسی کی لوڑے افسر نو کیا پتا کون دفتر دے دروازے دے حاضر ہویا کھلوتا ہے اللہ فرماتے نعلم ما توسوس بہ نفسہ میں اللہ کا دل دے خیال دے ارادے بھی جاننا جیڑا اللہ دل دے خیال دے نیت جاندا ہوئے اتھا جلے دے وکیل والی افسر دے چپڑاسی والی مثالاں پیش کرن دی کوئی ضرورت نہیں 14واں پارہ سورۃ دا نام سورۃ النحل فرمایا فلا تضربوا للہ الامثال آیت نمبر 74 آخری سطر صفحے دی سورۃ النحل 14واں پارہ خبردار دنیا والو اے مثالاں اللہ واسطے بیان نہ کیتیاں کرو چھتے سیڑھیے رسیے موقعے جگے جبڑاسی افسرے نانا کیوں ان اللہ یعلم وانتم لا تعلمون اللہ کا سب کچھ جان دے تو اللہ دے مقابلے کچھ بھی نہیں جان دے آؤ سبب دے اللہ نو فرشتہ تو پوچھن دی کوئی ضرورت نہیں کیڑے پاس آ رہے ہو اللہ فرشتوں دی زبان بھی جو سننا چاہتا ہے کدھے گیا فرشتے عرض کر دیں اللہ تیرے ذکر والی محفل آئی قرآن پڑھا جا رہا آئی پڑھایا جا رہا آئی سنا جا رہا آئی سنایا جا رہا آئی درس قرآن ہو رہا آئی سبحان اللہ تے الحمدللہ کیا جا رہا آئی اچھا اس میں پھر بھی چو آ رہے ہو آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ سبحان کرے دے ہر راؤنی جیرے میں اللہ کا ذکر کر دے بیان قرآن پڑھ رہے ہیں پڑھا رہے ہیں سن رہے ہیں سنا رہے ہیں درس قرآن ہو رہا ہے سبحان اللہ لا الہ الا اللہ پڑھ رہے ہیں انہاں میں اللہ نو دیکھے ہوئے فرشتے عرض کریں اللہ
ویکھیا تا نہیں؟ اچھا ویکھیا نہیں تے میرا ذکر کر دے بیٹھے فرشتو اے دسو جے کرو میرا نو ویکھن جا فرشتے عرض کرے دن اللہ تین نہیں ویکھیا تے تیرا ذکر بیٹھے کر دیاں یہ تینوں ویکھ لو انتا اور زیادہ ذکر شروع کر دے سنا اللہ فرمان دے اچھا یہ دسو مازا یشتہون او کما قال النبی صلی اللہ علیہ وسلم میں نو یاد کرن والے چاہدے کہ ہم فرشتے عرض کریں اللہ تیرا ذکر کرنے والے چاہنے ہیں الجنہ سانو جنت نصیب ہو جاوے اللہ فرماتا ہے فرشتوں دسو جیرے جنت چاہنے ہیں میرا ذکر کرنے والے انہاں جنت نو دیکھا ہوئے فرشتے عرض کریں اللہ دیکھا ہوئے تا نہیں اللہ فرماتا ہے اچھا یہ دسو انہاں جنت نو نہیں دیکھیا تے چاہنے ہیں اگر جنت اندیاں نعمتاں ویکھن جا پھر کہ اسی فرشتے عرض کریں دن اللہ جنت نہیں ویکھی تے جنت چاہندے ہن اگر جنت اندیاں نعمتاں ویکھن جا ہو زیادہ چاہن لگ ویسے نا اللہ فرماتے اچھا فرشتو اے دسو ماذا یقوزون او کما قال النبی صلی اللہ علیہ وسلم میرا ذکر کرنے والے قرآن پڑھن والے کیڑی شے تو پناہ منگدے ہیں فرشتے عرض کریں نار اللہ جہنم دی اگ تو پناہ چاہندے ہیں اچھا اللہ فرماتے ہیں دسو انہاں جہنم نو ویکھا ہوئے اگ ویکھی ہوئی ہے جہنم دا عذاب ویکھا ہوئے فرشتے دل اللہ ویکھا ہویا کہ نہیں جہنم دی عذاب نو اللہ فرماتے اگر جہنم دی آگ جہنم دا عذاب ویکھن جا فرشتے عرض کرے دن اللہ جہنم دے عذاب نہیں ویکھا تے پناہ منگدے پیان اگر جہنم ویکھن جا زیادہ پناہ منگن لگ ویسے نا اللہ فرماتے اشہدکم قد غفرت لهم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم سارے فرشتے تساں گواہ بن جاؤ میں اللہ دے جڑے میں اللہ دے ذکر والی محفل وچ ہن قرآن سننے ہن سناونے ہن پڑھنے ہن پڑھاونے ہن اللہ دا نام لون واسطے ہن میں اللہ تساں سارے فرشتوں نو گواہ بنے نا میں اللہ انہاں دے سارے گناہ معاف کر چھوڑے توجہ سید الکونین صلی اللہ علیہ وسلم فرمائے فرشتہ اٹھی کھڑوں گئے اللہ جی ایک گزارش ہے جی اپیل ہے درخواست جی ایک بندہ اس محفل وچ تیرا ذکر کرن نہیں آیا قرآن سنن نہیں آیا قرآن سناون نہیں آیا اللہ اللہ کرن نہیں آیا او کیوں آیا ہے اس بندے دا کسے نال کم آئی سر اٹھاؤ سارے ساتھی خاص گل ہے یہ اب اسے جواب دے بیٹھے اللہ ایک بندہ قرآن سنن نہیں آیا پڑھن پڑھاون نہیں آیا ایک بندے نال کام آئی اس کو تلاش کرے گا کوئی دنیا کا مطلب ہے دنیا کا دھندا ہے گھر بھی گیا ہے چوک بھی گیا ہے ڈیرے تے گیا ہے دارے تے گیا ہے میں مثال دینا لیکن وہ بندہ نہیں ملا ایک بندہ اس کو تلاش کرے دے اسی اللہ دی ذکر علی محفل وچ آ پہنچے جڑے بندے نال کم نہیں او بندہ تیرے ذکر دی محفل وچ بیٹھ کے ذکر پیا کردا ہے آون والے بندے نے سوچا ہن جتنے تو اللہ دے ذکر علی محفل مکمل نہ ہوے میں کس طرح بندے نال گل کر سکدا مجبوراً آون والا بندہ
بندہ بھی نال بہ گیا ہے. اللہ اس بندے دے بارے کیا فیصلے ایک تیرا ذکر کرن نہیں آیا. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں رب العالمین دی رحمت کو جوش آنے دینا اعلان کرے دے لا یشکا جلیسہم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. تیرا بندہ اپنے کے دنیا دے کم نہ لائے میں اللہ نے ذکر کروانا دے نال بہ گئی ہے میں اللہ اس نو بھی بخش چھوڑے. تو آجا ضلع سرگود ہے ساہیوال تحصیل ہے پڑی تے خونی دروازہ ہے پتہ نہیں کیوں نہ ہے خونی دروازہ واللہ سامنے میدان آئی امیر شریعت سید اللہ شاہ سے بخاری رحمت اللہ بیان پہ فرمانے جڑے ایماندار آمن دلال دے قدمہ بھی چاہ گئے کہ ایماندار حضور دے حق مبارک دے بیعت کی تھی کہ صحابہ آپ صلی اللہ علیہ وسلم دی محفل دے مجلس بھی چاہ گئے آپ دی صحبت نے اختیار کی تھی. شان صحابہ بیان ہو رہی ہے. بچے نو کنٹرول کرو یار بیٹا میری توجہ خراب ہو گئی ادھر بیٹھ سر جاؤ. شان صحابہ بیان ہو دی پئی ہے. ایک بندہ گزرا ریڑی ہاتھ بھی چاہی تے تواڈا ضلع مالٹے واسطے تو مشہور ہے بڑا اے کنو ہن اے موسمی ہے اے ریڈ بریڈ ہے اے سنگترا ہے. یہ میں مثال دینا اس ریڑی تے سنگترے اٹھائے ہوئے ہیں آواز لا لے آئی آپ نے اس علاقے دی بولی وچ لے لو اچھے سنگترے لے لو اچھے سنگترے. امیر شریعت رحمت اللہ علیہ سلطان کو جھٹکا دیتا فرمایا ساہیوال والے ہو میری گل نہیں منتے اس ریڑی والے دی من لاؤ اچھے سنگترے. نہیں سمجھ اچھے سانگ تقوی بولی مولانا اچھے سانگ ترے ان اچھیاں دے لڑ لگ گئے او ترے. یہ جرا بندہ آ کے بہ گیا سبق اچھے سانگ یہ بھی بخشا گیا ہے. نال سیکی دا شعر بھی تانوں سنائی جاواں کمتر محروم نے آکھا ہے عجب نصیب مراد جڑے سنگت رسول دی رلے ابو بکر عمر عثمان علی تو بھر گئے چاروں پلے بلا سب تو بات صدیق عمر تے چلیے گئی فیض دی چھالے او تاج بھی رسول دے نام ستے ہی نا یہ رب داوے کو فضلے. اچھے سنگ سارے نہیں بولے میں کتنا میں سفر کر گئے امی علی جو اچھے سنگ تیرا نام آپ کے بہ بھی ہے نا اللہ کا ذکر کرو دے اپنے کام نہ لایا ہے لیکن اچھے سنگ. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا فَذَاكِرُ اللَّهَ كَثِيرًا اللہ کا بہت زیادہ ذکر کرنے والا او خوش نصیب بندے ہاتھ اٹھا کے دعا کرے اللہ دی دعا نو خالی نہیں ملیندا ہوندا. تے سب تو بڑا ذکر دا قرآن ہے اور المیہ ہے کہ قرآن دی قدر نہیں لگی. قدر قرآن دی ہے کہ جانن جڑے دنیا دار نبی نے اکھاں دے نبی نے نہ پیاکھدا دل دے نبی نے ساری میاں لیا دل فلانا ہاں دا اندھا بندہ ہے اللہ دل دے بھی کوئی اندھے ہونے کے نہیں. 17واں پارہ سورت نائے سورت الحج فرمایا فَإِنَّهَا لَا تَعْمَى الْأَبْصَارُ وَلَكِنْ تَعْمَى الْقُلُوبُ الَّتِي فِي الصُّدُورِ. آیت نمبر 46 جو تے میں انگلی رکھی ہوئی ہے سورت الحج 17واں پارہ. اللہ فرماتا ہے شک نہ کرے دنیا والوں قصہ
قدر قرآن دیے کہ سب تو بڑا ذکر ہے قدر قرآن دیے کہ جانن جرے دنیا دار نہ پینے قدر قرآن دی جانن والے پیستے شہر مدینے ایک حوالہ پہلے سنو بعد میں حدیث سنے گا 16واں پارہ سورت دنا سورت طہ اے میرے سامنے سورت طہ کھلی ہوئی ہے تے آیت نمبر 124 فرمایا من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامت اعمیٰ جیرے بندے نے میں اللہ دی اس ذکر قرآن تو موڑا عقیدہ قرآن والا نہیں بنایا ایمان و یقین قرآن کے مطابق نہیں بنایا عمل قرآن والے طریقے کے مطابق نہیں کیتا میں اللہ کو سزا اس بندے نو دے بنیاں اس ذکر تو موڑن والے واسطے پہلی سزا فَإِنَّ لَهُ معیشۃ ضنکا صاحب جائیداد بڑا زمیندار بڑا چودھری ملک صاحب خان سردار بڑا وڈیرا نرم گرم بستر عالیشان کوٹھیاں نوٹا نال جیباں بھری ہوئی نوکر چاکر دولت دی ریل پہ نرم گرم بستر تے ستے لیکن دل دا سکون کوئی نہیں میں اللہ دنیا وچ اس دل دے سکون تو محروم کر چھڑے سا تے نمبر 2 قرآن والے ذکر تو موڑن والے بندے دی سزا وَنَحْشُرُهُ یوم القیامت اعمیٰ قرآن دی بے قدری کرنے والے بندے نو میں کا دن قیامت اندھا کر کے اٹھے سا کون اندھا ہو کے اٹھا کھلوتے عرض کرنی شرط دے اے میرے پروردگار میں ایک جملہ سنانا چاہتا جاگو دل دی کھڑکیاں کھولو سارے بھائی رب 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 غیرت مند لوگو میں کر غیرت دی کر رہا غیرت مند ساتھی دل دی کھڑکیاں کھولو قرآن پاک دے اندر دو لفظ بڑے عجیب ہیں ایک آپ تے دوسرا رب اب ابا والد کسی غیرت مند بندے دے سوال کرو تیرے بیٹے کتنے خوش ہو کے جواب دے سی بھائی کتنے استاد جی تواڈے شاگرد کتنے حضرت والے مرید کتنے بھائی جان تواڈے بھتریے کتنے پڑھے کتنے خوش ہو کے غیرت مند بندے جواب دیونے اگر کسی غیرت مند بندے دے سوال کرو تیرے والد کتنے ساڈا میاں علی دا علاقہ ہویا تے قتل عام شروع ہوئے سی تینوں حیا بھی نہیں آیا تے حیا بندہ میرے تو پوچھ دے والد کتنے کیوں نسب تے حلالیاں واسطے جملہ پسند آوے نا بخل نہ کرے سبحان اللہ آکھن وچ نسب تے حلالیاں واسطے نسب تے حلالیاں واسطے جسم تے حلالیاں واسطے آپ اکو ہے تے عقیدے دے حلالیاں واسطے رب اکو ہے نسب دا حلالی بندہ نسل دا حلالی بندہ جسم دا حلالی بندہ آپ دعا برداشت نہیں کرے گا تا عقیدے دا حلالی بندہ رب بھی دعا برداشت نہیں کرے گا پتنی میری کوئی کالا ربے اے پہلی سرکارے اندھا ہو کے اٹھا کھلوتے دیار کرنی سے رب رب لے محشر تنی آما فقد کنت بصیرا اللہ دنیا کے اندر کا میں اکھا والا ہم بیٹھنا ہوں ہم نظر بڑی تیز آئی اج میں اندھا کر کے کیوں اٹھائی کالا کذالک اللہ فرمانے بندہ میں اللہ تیرے نال ظلم نہیں کیتا اللہ کا ظلم دے ارادے تو ہی پاکے ایک مسئلہ سنو مسئلہ
मावा भैन पानियां ना घर चूल्हे ते बैठियां गप्पा लाइया साढ़े दोस्त देरा ते बैठे ना हुक्का ही कड़काया ते आखे अल्लाह मेरे ते जुल्म कीता है जुल्म खुदा दा अल्लाह जुल्म वसाया मेरे भाई खरक मेरी मामा खना नु मन के मसला सुनावना है अल्लाह के पास से जुल्म की निस्बत नहीं करनी अल्लाह का जुल्म दे इरादे तू ही पाक है कुरान पाक ये मेरे सामने जमी बड़े हवाले हैं एक हवाला सुने ना सूरत ना सूरत हामी मल मोमिन ये मेरे सामने जमी सिपारा फरमाया अल्लाह युरीदु जुल्मन लिल इबाद आयत नंबर 31 सूरत हामी मल मोमिन आखिरी सतर इस सफेदी जुल्म करने का बात दी गल है अल्लाह का बंदा नाल जुल्म दा इरादा भी नहीं करेगा जिन्हें अल्लाह वालिदैन तो पाक औलाद तो पाक कुंबे कबीले के रिश्तेदार तो पाक अल्लाह मौत तो पाक निंदर तो पाक थकावट तो पाक उबासी तो पाक भुल्लड़ तो पाक शरीका दे वजीरा मुशीरा तो पाक इन्हीं अल्लाह जुल्म दा इरादा करन तो ही पाक है अंधा बंदा मैं ला तेरे नाल जुल्म नहीं कीता और अंधा हो के मैं ला तनु क्यों उठाया कज़ालिक इन्हें तेरे नाल होना है जैसी करनी वैसी भरनी ना माने तो करके देख जन्नत भी है दोज़ख भी है ना माने तो मर के देख अल्लाह फरमाना मैं अल्लाह तेरे नाल जुल्म नहीं कीता और अंधा करके मैं तनु क्यों उठाया काल कदाने का अतद कहाया तो ना अनसीता कज़ालिकल यौम तुनसा दुनिया के अंदर मेरी आयतां तेरे कोल चल के आईयां हन कुरान सुनावन वाले तेरे दरवाजे ते पहुंची हन दुनिया के अंदर ते कुरान पाक नूं छोड़ दिता नसीता है तरकता दुनिया ते ते कुरान पाक नूं छोड़ा अज मैं अल्लाह करीम दी रहमत ने तेनू छोड़ दिता कदर नहीं कुरान नहीं हदीस सुनो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दी महफिल आई एक माई हाजिर हुई माई बीबी माई कोने के अंदर खड़ो गई आज करने की हजरत मैं अपने निकाह के इख्तियार को दे रही हूं मुनासिब समझो मेरा निकाह आपने नाल पड़ा छोड़ो मैं उम्मुल मोमिनीन बन जासा अहले बैत के अंदर शामिल हो वैसा वो साथी से उठाओ मेरे देखो ए तान ताने दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सिर मुबारक झुका छोड़े जिन्हें कोई बंदा सोचने लग पैदा होंगे सोचने लग बुखारी शरीफ की हदीस है लादा जो गुजरे एक गरीब साहब उठी खलोता है अर्ज करने का हजरत अगर तुम इस औरत नाल निकाह की जरूरत नहीं मैं गरीब हाँ मिस्कीन हाँ इस औरत का मेरे नाल निकाह पढ़ाओ चा मेरी शादी नहीं हुई इख्तियार तो तुम मिल गया हबीबे किबरिया सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया निकाह ते इस औरत दा तेरे नाल पड़ा छोड़ेना ए दस हक मार केड़ी शै दे से सोना चांदी माल पैसा अद करने का गरीब साहबी हजरत मेरे को कोई सोना नहीं चांदी नहीं माल नहीं पैसा नहीं रहमतुल आलमीन सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया जा अपने कुंबे कबीले ते बिरादरी के घर में मन के पता कर हो सकते कौम ते खानदान के घर विचों तेनू हक मार ते कोई चीज मिल वजे साहबी चला गया थोड़ी देर बाद सारी बिरादरी के कुंबे कबीले के घर का चक्कर ला के वापस आया आप सल्लल्लाहु अलैहि वसल्लम वर्द करन लगा अल्लाह
دیا رواہ البخاری اللہ دی قسم اللہ دے محبوب کہ میں غریب تے مسکین میرے برادری دے بندے بھی غریب تے مسکین میں حق مار واسطے اپنے کنبے قبیلے دے گھر وچوں کوئی سونا چاندی دے پیسہ نہیں ملا بھئی حق مار اور نکاح کی بے اسی اچھا انکار نہ ہو یہ دیکھو آپ نے فرمایا والا خاتم من حدید او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم چلو میرا غریب ساتھی کوئی لوہے دی انگوٹھی کر دے لوہے دی انگوٹھی لے حق مار دے میں حبیب کبریا صلی اللہ علیہ وسلم در نکاح جا پڑھے گا غریب صاحب یا کھنگا حضرت میرے کوئی کل لوہے دی انگوٹھی بھی نہیں حضرت اے میری چادر دیکھو دیکھو سارا سر اٹھاؤ سارے بزرگ چادر دے دو ٹکڑے جو کرے گا ادھا ٹکڑا اپنے استعمال واسطے جو رکھے نا ادھا ٹکڑا حق مار دے اندر دے چھوڑے نا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمائے نہیں نہیں چادر دا ادھا ٹکڑا حق مار دے اندر نہیں لگ سکتا کیوں چادر دے تھے ٹکڑے نال جسم تیرا بھی نہیں کجیمنا اتھے ٹکڑے نال جسم مودا بھی نہیں کجیمنا جس لئے آپ نے فرمایا ہے غریب صحابی مایوس ہو گیا دی محفل وچوں نکل بھی ہے تے سر جھکا کے بڑا نا امید ہو کے جا رہا ہے دوستو دل دی تختیاں دے میرے جملے لکھو میرا عقیدہ شیخ المشاہد حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ عقیدہ سارے دادا استاد شیخ القرآن حضرت مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ عقیدہ سارے دادا استاد شیخ القرآن حضرت مولانا محمد طاہر پیر رحمت اللہ علیہ عقیدہ سارے پیر و مرشد سید عنایت اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ عقیدہ احمد لال صلی اللہ علیہ وسلم نے نال دا مہربان انسان اللہ بنائے نہ قیامت تو نہیں بنا رہے میں دعویٰ نہیں کیتا ابڑے آلے ہوئے کلی واٹ میں مسئلے نہیں قرآن کا حوالہ بھی نال اے میرے سامنے یارواں پارا سورت نائے سورت التوبہ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم آیت نمبر 128 سورۃ التوبہ دیارواں پارا کتنا ایمان والا نال میرا اپنے محبوب نو نرم دل بنائے شفیق مہربان بنائے آپ دے نال دا مہربان انسان اللہ پوری دنیا دی جن نہیں بنایا میرے صحابی نو بولو بھائی غریب صحابی نو واپس آ جلدی کر صحابہ کرام دوڑے واپس آ حضور بلا لینی جلدی کر غریب صحابی واپس آئے صحابی کوثر صلی اللہ علیہ وسلم فرمایا میرا غریب صحابی دس قال النبی صلی اللہ علیہ وسلم سب کھاؤ سارے بھائی آپ نے فرمایا من القرآن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم میرا غریب صحابی دس تینوں قرآن دی کتنی آیتاں دے سورتاں یاد ہیں رستہ دے ساتھی رستہ دے بیٹا تشریف رکھو قال النبی صلی اللہ قال النبی صلی اللہ علیہ وسلم ما من القرآن رواہ البخاری او کما قال النبی صلی اللہ علیہ وسلم میرا غریب صحابی یہ دس تین قرآن پاک دی کتنی آیتاں دے سورتاں یاد ہیں غریب صحابی گڑن لگی حضرت فرانی آیت بھی یاد ہے فرانی سورت بھی یاد ہے فرانا حصہ بھی یاد ہے فرانا قرآن پاک دا مقام بھی یاد ہے قال
کہا بمحمد من القرآن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، میرا غریب صحابی تینوں قرآن دی جتنی آیتاں تے سورتاں یاد ہیں، یہ آیتاں تے سورتاں اپنی بیوی نو یاد چا کرانے، اسے حق مار دے میں آمنہ دلال تے نکاح پڑھا چھڑے نا۔ میں سبق شروع کیتا اترے خوش نصیب بندہ اللہ، ایک بندہ جرا اللہ کا ذکر بہت کرے تے سب کو بڑا ذکر قرآن ہے۔ حضرت بدیالوی صاحب تشریف لیں، میں اپنی معروضات اسی گزارشات دے سمیٹن لگا۔ آخر دعوانا